بڑی پیاری بات کردا ہے صحابہ کرام دے متعلق، فرماندے پتہ کی نے کہ اے صحابہ کرام او صحابہ نے، فرماندے نے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، دلاں دی او ٹھنڈ نالے اکھیاں دے تارے نے، محبت پھر آکھو او نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، دلاں دی او ٹھنڈ نالے اکھیاں دے تارے نے، نبی دے صحابہ سانو تے بات بڑی پیاری کر دینے، دین دی خاطر اونا واریاں جوانیاں، دین دی خاطر اونا واریاں جوانیاں، مال اولاد دیاں دیدیاں قربانیاں، نبی دی محبت اندر وطن وسارے نے، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، نبی دے صحابہ سانو تے اگلی بات بڑی پیاری جے، فرماندے نے نبی دے صحابہ حق پورا ادایا ہے، جان دی بازی لا کے دین پھیلایا ہے، جان دی بازی لا کے دین پھیلایا ہے، عرب تو لے کے پھیرے عجم دے مارے نے، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، دلاں دی او ٹھنڈ نالے اکھیاں دے تارے نے، نبی دے صحابہ سانو تے اگلی بات بڑی سن لو اور بڑی پیاری جے، فرماندے نے عظمت صحابہ دسی اور عظمت صحابہ دسی رب تے رسول نے، عظمت صحابہ دسی رب تے رسول نے، پاک زبانوں کی تا پاک زبانوں کے نبی مقبول نے، ساتھی میرے انج جیویں او ساتھی میرے انج جیویں فلک دے تارے نے، نبی دے صحابہ سانو سارے مل کے صحابہ نال محبت کا اظہار کر کے اپنی زبان تو میرے نال ایک جملہ بولو، اور نبی دے صحابہ سانو سارے مل کے بولو، صحابہ نال پیار کرنے والے ہو، اور نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، دلاں دی او ٹھنڈ نالے اکھیاں دے تارے نے، نبی دے صحابہ سانو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ پھر کبھی موقع ملیا تے بیان کران گے کہ صحابہ کرام نے دین اسلام دی خاطر کس انداز دے نال اپنی جانا، اپنے مال، اپنے مائی باپ، اپنا وطن، اپنا کنبہ قبیلہ، اپنا گھر بار قربان کیتا، تے کس طرح انہاں اسلام واسطے یہ سارا کچھ قربان کر کے اللہ دے دین نو غالب کیتا ہے۔ اللہ دے حضور دعائے اللہ مینوں توانو جو سنیا سنایا صحابہ کرام دی عزت اور عظمت دے حوالے دے نال، اللہ سانو سارے نو صحابہ کرام دی عزت اور عظمت، وقار
مقام تے مرتبہ سمجھ کے اونا جیسا ایمان، اونا جیسی سیرت، اونا جیسا کردار، اونا جیسے شب و روز بنا دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔